اتنیاں باتاں دوواں بھراواں تے سنیاں ہور سنائیاں۔ ایہدے وچ تفسیر ہے یوسف دے رازاں، ایہہ میں نہیں دلوں بنائیاں۔ او مل پے یار گئی دلگیری، تے بولن حمد ثنائی۔ دل وچ خوشی سماوے نہیں، اے بنیامین تائیں۔ سینے اندر بلدی آہی تے آتش تیز پرانی۔ او سرد ہوئی جس ویلے ملیا ایہہ رحمت والا پانی۔ دل گلزار ہویا وچ پل دے تے گیا مصیبت حلا۔ تے رب رب جانا اونوں وصل پلایا، اے کوثر سرد پیالہ۔ او کوثر جویں محشر اندر او ملسی نیکوکاراں۔ گرمی سورج تپش نہ پاسل، ایہہ سال 50,000۔ کر شکرانہ بولیا یوسف تے ملی مراد دلاں دی۔ او چلو شتابی بھائیاں دے ول، اے لواں خبر تنہاں دی۔ اے بنیامین کہیا وچ غم دے، او اتنی مدت پائی۔ ہن کیوں جلدی ساڈے کولوں تے کردے تسی جدائی؟ انشاءاللہ یوسف آکھے تے رکھساں پاس تساں نوں۔ او جیوں کر باطن حکمت ہوسی، یا خبر نہ ہوگ تنہاں نوں۔ شتر تیرے دی بوری اندر تے پائی پکڑ رکھاواں۔ مال برآمد کر کے تینوں تے اپنا چور بناواں۔ قید کریساں نال بہانے تے روسن تیرے بھائی۔ میں پکڑاں یا جھڑکاں سب نوں تے توں کجھ خوف نہ کھائیں۔ جے سو روون عاجز ہوون تے وسی دسیں نہیں کسے نوں۔ سخت امانت دل وچ رکھیں، او جویں سکھایا تینوں۔ اے بنیامین کہیا میں راضی، جو کجھ آکھیں بھائی، جھڑکاں قید قبول اسانوں، نامنظور جدائی۔ پیریں سنگل دکھ نہ دیون، کول پیارا ہووے۔ سولی چڑھن شہادت منزل تے جدوں نظارا ہووے۔ او کی خوش خبر بلال عاشق نوں تے دسی نبی پیارو۔ جنت اسی تساڈے کارن تے منگ رادے سرکارو۔ شیریں میوے شربت نہراں تے نوری محل سہاون۔ حوراں چھن سن حال وکھاون، او خدمت اندر آون۔ رو کر گیا بلال اسانوں تے جنت طلب نہ کائی۔ خوش رخسار سجن دے کولوں جنت گول گھمائی۔ دوست باجھوں جنت لے کر او میں راضی کیوں ہوواں؟ اس جنت نوں صدقے کر گئے تے جوڑیاں وچ کھلوواں۔ تے او طریق محباں والا شوقوں پاون مستی۔ عشق حقیقی والے آکھن ایہہ جنت بت پرستی۔ کر منصوبہ نال بھائی دے او بنیامین روانہ ہو کر گیا، ہو کر آ گیا پاس بھراواں دے او محبوب یگانہ۔ تے کر منصوبہ نال بھرا بھائی دے بنیامین روانہ ہو کر آ گیا پاس بھراواں محبوب یگانہ۔ تے جس ویلے اس اچن چیتی آن دتی وکھالی، پہلی نظر نہ کسے پچھاتا، ایہہ کلا امام غزالی۔ ایہہ بدن مبارک دونا ہویا، صورت حسن سوایا۔ نال خوشی خوش رنگ وٹایا، تے وچ پچھان نہ آیا۔ نیڑے آیا تدوں پچھاتا نال تمل بھائیاں۔ وچ تفسیر جو ابن عباسوں ثابت خبراں پائیاں۔ اے مگروں مگری پاس بھراواں حضرت یوسف آیا۔ آ بیٹھا جد مجلس اندر دیا فرمان سنایا۔ او جدوں تساڈا یوسف بھائی او دور اوہدا گھر باروں، کس کس نوں غم ہویا زیادہ تے درد جدائی پاروں۔ اے لگے آکھن ہر اک تائیں، اے لگیاں درد جدائیاں۔ اے پر بنیامین نمانا تے ہو گیا وانگ سودائیاں۔ اے سن کر باتاں حضرت یوسف دے فرمان سناندا۔ او خبر دسو تساں کی کجھ گھر تھی پلے مال لیاندا۔ اے کہن لگے سب دستوں خالی تے اسی غریب نمانے۔ خاص توکل رب دا کر کے اتنی دوروں دانے۔ یہ پروگرام RQ cassette centre, غلہ منڈی، منڈی بہاؤالدین کی طرف سے پیش کیا جا رہا ہے۔ بآواز علی احمد، قصہ یوسف زلیخا، والیم نمبر 5۔ او دیناراں دانیاں وچوں تے جو ساڈے ہتھ آئیاں، مال امانت خرچ نہ کیتا تے پیش حضور ٹکائیاں۔ یوسف آکھیا مال امانت تے جو کر تساں لیاندا، او پیا نقصان تساں نوں حاصل، ایہہ مطلب اگ دلاں دا۔ ملیا حکم غلاماں تائیں، او جلدی کرو اے تیاری۔ دانے دیو کنعانیاں تائیں تے ستھری جنس پیاری۔ اے پر بنیامین ولید اے پچھوں بوری بھرنی۔ نظر بچا کر اس دے اندر اے پائی داخل کرنی۔ جس وقت بنیامین اپنے بھرا یوسف علیہ السلام ہوراں دے کول بہہ کے رل مل کے گلاں کر کے ملاقات ہوئی، جس وقت ملن گل لگ کے اپنے باپ دیاں گلاں یوسف علیہ السلام ہوراں پچھیاں بنیامین اپنے بھرا دے کولوں، اور اپنے بھائیاں دیاں گلاں پچھیاں۔ جس وقت ملے، اس وقت یوسف علیہ السلام ہوری بنیامین علیہ السلام ہوراں کولوں اجازت منگدن، لو ہن چلیے اپنے بھائیاں دے کول، انہاں دے کولوں وی کچھ گلاں پچھاں۔ بنیامین علیہ السلام ہوری آکھدے نیں یوسف علیہ السلام ہوراں نوں، اتنی جلدی؟ اسی وی ایسی اتنی مدت دے وچ تیری جدائی سہیے، ہک پل توں نہیں بہہ سکدا۔ اس وقت یوسف علیہ السلام ہوری بنیامین علیہ السلام ہوراں نوں کہندے نیں، توں فکر نہ کر، تینوں میں اپنے پاس رکھاں دا۔ اس وجہ دے نال جس وقت میں کنعانیاں نوں، اپنے بھائیاں نوں دانے دتے، واپس جان لگے، تیری بوری دے وچ اک پائی چھپا دین۔ اوتھے عبدالستار ہوری لکھدے نیں، خفیہ سب تھی ایہہ کم کرنا، تے مت کوئی خبر سناوے۔ او جلدی کرو روانہ، تے مت کوئی دیر لگاوے۔ قسم یاقوتوں پائی آکھدی، او ابن عباس بتایا۔ 2 لکھ دیناراں اس دی قیمت، او بحر العشقوں لیایا۔ ایہہ بنیامین دی بوری اندر ایہہ پایا او پیمانہ۔ راضی ہو کر حضرت یوسف تے کیتے جلد روانہ۔ او بنیامین چلدے دور گئے جس ویلے، تے بھائیاں خبر نہ کائی۔ او پکڑن کارن حضرت یوسف دے مگروں فوج چڑھائی۔ آکھن اے سوداگر شامی، او کیتی جاندے چوری۔ جلدی حاضر کرو انہاں نوں تے پکڑو زور بزوری۔ آپو اپنیاں شتراں اپر بیٹھے شوق پیارو۔ ایہہ باتاں صفتاں کردے جاون، ایہہ خلق یوسف دے پارو۔ مگروں جلدی فوج رسالہ ملیا واگ اٹھائی۔ تے چوراں وانگن پکڑ اتارے ایہہ سب شتراں تھی بھائی۔ تے پچھلی پیری پیش عدالت حاضر کیتے سارے۔ حکمت کیتی حضرت یوسف ایہہ کارن ویر پیارے۔ آن کھلے تاں پچھن لگے تے دسو حکم سانوں۔ چوری کر گئے تسی اساڈی، اے یوسف کہیا انہاں نوں، آن کھلے ہو گئی گم اساڈی پائی، شاہ فرمان سناوے تے شتر لدا کر دانے ملسن، او جو کوئی ڈھول لیاوے۔ آکھن لگے، قسم خدا دی، اے سچی بات سناواں، چوری کارن شہر تساڈے اے ہرگز اسی نہ آواں۔ پیشہ نہیں اساڈا چوری تے نہ کوئی اسی فسادی۔ اسی اولاد رسولاں نبیاں، اے پاک گھرانا عالی۔ یوسف کہیا تساڈے کارن تے جتنا کرم کمایا۔ واہ سبحان اللہ، کی بدلہ اے ہتھ اساڈے آیا۔ اس کارن تساں نہیں بلایا تے چھوڑو عذر بہانہ۔ اپنی ہتھیں عزت سیتی دے جاوو پیمانہ۔ ایہہ گل سن کر بھائیاں دی کجھ دل خوف آیا۔ کہن لگے، تساں نہ آکھ سانوں اتنا عیب لگایا۔ حضرت یوسف حکم سنایا، ویکھو بھار انہاں دے۔ تے بھائیاں کہیا، دکھاون باجھوں تے اسی وی نہیں جاندے۔ اگے اساں امان تساڈی تے خوب سنبھال پجائی۔ ات ول تساں خیال نہ کیتا کہ چوری مگر لگائی۔ لوکاں آکھیا، جے تساں کولوں تے مال برآمد تھیوے۔ کہن لگے، کجھ عذر نہ کرساں، سانوں قید کجیوے۔ ایہو تسلی ہر اک تائیں تے دل دے اندر آئی۔ باجھ قصوروں کیوں کر کرسن سانوں کند گناہی۔ عارف آکھن متقی ہو کر جے سو عمل کمائیے۔ دل توں بے پرواہی والا، خوف نہ مول بھلائے۔ تاں ولی شمعون دی بوہاری خالی ڈٹھی بھالی۔ چاروں طرف تماشا ویکھے، خلقت ویکھن والی۔ یوسف آکھیا، کوئی ڈاڈھا نیک بزرگ سنیندا، کم شرارت چوری والا تے اس تھیں نہ تھیندا۔ دوجے کہن لگے، سب ویکھو تے مال اسباب ساڈا، دور ہوسی سب ساڈے اپروں تے جو کجھ زن تساڈا۔ 10 بھائیاں دی ہوئی تلاشی، سب دا بھار کھلایا۔ بنیامین رہیا اک باقی، ایہہ لوکاں عرض سنایا۔ ہویا معلوم جے کار شرارت، او عادت نہیں اسانوں۔ نہیں تلاشی دی کجھ حاجت، تے رخصت دیو انہاں نوں۔ یوسف آکھیا 10 بھائیاں تھیں، او نہیں ثبوتی ہوئی۔ اک اٹھدا اسباب کھلاون، او نہیں ضرورت کوئی۔ شامل ہو کر ساتھ حکم دے کیتا سخن بھراواں۔ جد تک سارے بھار نہ ویکھو تے ہرگز اسی نہ جاواں۔ تاں فیر یوسف حکم سنایا، کھولو اس دی بوری۔ ایہہ پائی باہر آ گئی اس تھیں، ایہہ ثابت ہو گئی چوری۔ راضی ہو کر ویکھن والا کرے بلند آوازاں۔ شاہی مال برآمد ہویا، سنو غریب نوازاں۔ سب اولاد یعقوب نبی دی حیرت اندر ہوئی۔ دانا کھا لیا حضرت آدم تے دھوار نہ رہ گیا کوئی۔ ایہہ چن چیتی سوہنیاں شکلاں، او زردی اندر آئیاں۔ دل شرمندہ بول نہ سکدے۔